وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترنگا حسین و جمیل سونا تے کامل سونے اج تک میری اپنے ویکھے ہی نہیں. حسین و جمیل حسن دے اندر، صورت دے اندر، گفتار دے اندر، کردار دے اندر، سیرت دے اندر سونے اج تک میری آنکھ نے ویکھے ہی نہیں. اگے کی فرماندے نے واجمل من کلم تلد النساء، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترنگا حسین و جمیل سونا اج تک کسی ماں نے جنیا ہی نہیں، پیدا ہی نہیں ہوا. اگلے جملے سے غور کرنا، فرمایا خلقت مبرئا من کل عیب، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خالق کے کائنات نے تمہیں پیدا فرمایا، تمہاری تخلیق فرمائی، ہر عیب تو پاک تے منزہ پیدا فرمایا. اور آخری جملے تے قابل توجہ ہے، فرمایا کأنک قد خلقت کما تشاء، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا وضحا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، علم نشرہ دے سینے والیا، یاسین دی پتری والیا، طٰہٰ دی جبین والیا. اے پیارے واللیل دیاں زلفاں والیا، خالق کائنات نے تہاڈی تخلیق فرمائی جویں تسی چاہندے سی، تہاڈی مرضی دے مطابق تانوں بنایا، تہاڈی مرضی دے مطابق تانوں بنایا.